صحیح سن۔ امام حسین رضی اللہ کے لیے احمد الدین قاسمی کا شعر، تاریخ اپنے نظام میں ایک چال چل گئی، تاریخ اپنے نظام میں ایک چال چل گئی، لیکن جو شاخ ٹوٹی پھول پھل گئی۔ بالکل ایسا ہی ہوندا اے ظلم جڑا رنگ لاؤندا، شہیدوں کے لہو سے جو زمین سیراب ہوتی ہے، بڑی زرخیز ہوتی ہے، بڑی شاداب ہوتی ہے، جسے سر دینے پہنتے میرے تواڈے ورگے اندر ہی بڑھ رہندے ہیں، تب سے ہی کردے شہید کی کردے پھردے اے گولیاں کو کھاندے پھردے، یہ تے انہاں نوں پوچھے کہ انہاں نوں کی مزہ آوندا اللہ دے رستے جڑے جاناں دیندے۔ اسی یہی کہہ چھڈنا نے دہشت گرد بنیاد کردے وہ مسلماناں دے ملک کافراں نے سنبھال لیا، افغانستان سنبھالیا، عراق سنبھالیا، ایتھے قبضے کرنے دی فکر ہے۔ جے کوئی دیوانے بیچارے انہاں نوں روک رہا ہے تسی نہیں کچھ کرن دو گے تو انہاں غریباں دے پیش کیوں پہ آئے، کیوں انہاں نوں بدنام کر دے؟ وہ بھی نہ کردے تو ہن یہ سارے ملک ہڑپ ہو جاندے۔ اللہ انہوں دی نصرت اور مدد فرمائے۔ اسی انہاں دے ڈر تو یہ نہیں آکھنا بھی انہوں دی مدد نہ اللہ کرے، اللہ کرے مدد۔ جڑے بیچارے جانا دیندے وہ کی انہاں ساڈا بگاڑ دے، دین نوں بچاؤن دی کوشش کردے۔ اور جنیاں شرارتاں یہ بھی سن لو تسی، دینی گروہ کدی نہیں کرتے، مجاہدین اور دجیاں کی لوڑ ہے میں آپ مسلمانوں مار دی، ایک کام سارے امریکہ آپ کراؤندا۔ اور بعد جدوں کتاباں لکھ دے نا اپنے خفیہ حالات 10-12 سال دس دیندے کہ سارا کام اسی آپ کراؤندے کہ اگ لگے اور اس طرح فطور پوے، دنیا بدزن ہوئے۔ ورنہ جڑا غریب اپنی جان دین لی میدان چ گیا قرآن پڑھدا انہوں کی لوڑ ہے میں بے گناہ نوں مار کے دوسی ہوندا پیا، وہ تے اپنی جان رب دے رستے قرب۔ مجاہدین دے بارے چ پروپیگنڈے نوں بھول جاؤ، نہ وہ کسی تے حملہ کر دے نہ کوئی، سگوں انہاں نوں غریباں نوں لوگ مار دے، مسجداں چ ساڑ دے، انہاں دی ہڈیاں بچیاں تک دی فاسفورس دے بماں نال ساڑ دتیاں، اتھوں نشان اج تک مٹاؤن دا مسئلے افسر ظلم آپ کر دے اور بدنام کر دے جی، علماء کر دے، مجاہدے کر دے۔ مجاہد غریب کافراں نال نبڑ دے، تانوں کچھ نہیں آندے، تانوں صرف آندے شرم کرو مسلماناں دے ملک تے اسلام